میں نے جب پڑھیا کرنا عظمتاں کی سناواں مادیاں بھئی عظمتاں کی سناواں مادیاں عظمتاں کی سناواں مادیاں اتار دیندیاں نے دعاواں مادیاں اتار دیندیاں نے دعاواں مادیاں اور روپے پیارے نبی مصطفیٰ یاد جد آیاں وفاواں مادیاں اے وفاواں مادیاں یاد جد آیاں وفاواں مادیاں اپنا تے نال دے دا ہاتھ چکو انہی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے یا اللہ جڑا اس تو کچھ بولے اگلا رمضان شریف سارا مدینے گزار کے آوے انہوں جڑا اس تو کچھ بولے حاجیاں دے قافلے جا رہے نے اپنی امی تے ابو نال حج کر کے آوے انہوں جڑا اس تو کچھ بولے اج رات سویں تے خواب وچ مدینے دا ماہی آپ آ جاوے تیرا کی جاندا جڑا اس تو کچھ بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ماشاءاللہ اربات والے پائی ساجد کوئی گجر خان تو کو کدرو سارے علاقے تو آئے صبح دے فون بھی کر رہے انہاں اپنے اپنے علاقے چ جا کے دسنا ہے کہ آسی صاحب نے جرائی ہو سوچ پنڈی والے کل کنی اچھی سبحان اللہ کروائی بھائی اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ ایک قرآن مجید دی میں 4 آیات مختلف مقامات تو پڑھیاں بیٹا انہیں بیٹھا ان 4 آیات دے اندر اپنے ذکر دے بعد اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو گرامی قدر حضرات آؤ میں تو انہوں امت مصطفیٰ چوں اور پہلیاں امتہ جو سناواں کہ جنہ ماں پیاں دا عدب کیتا رب نے انہوں مرتبے کیسے عطا کیتے حضرت علامہ عبدالرحمن مولا صفوری رحمت اللہ علیہ نے لکھیا حضرت محدث ابن جوزی نے البر وسیلہ دے اندر لکھیا کہ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ملک انطاکیہ تو ملک شام وال ہجرت فرمارے اچانک پہاڑاں دے وچ گزر ہویا تے اللہ دے نبی نو تھکاوٹ محسوس ہوئی عرض کیتی یا اللہ تیرا نبی یا تھک گیا کو سواری عطا فرما اللہ فرما پہاڑی دے پیچھے چلے جاؤ تے ایک ولی بیٹھا ہے ان کو جا کے سواری لے لو اللہ دے نبی موسیٰ کلیم فرما دے میں پہاڑی دی اوٹ چ گیا ایک درویش بیٹھا اکھیاں بند الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے اس بابے دی اکھیاں بند تے رب نے لو لگائی بیٹھا ہے اللہ دے نبی موسیٰ کلیم فرما دے السلام علیکم بابے نے نگاہ اٹھا کے نبی دے چہرے بل بیکھے تے کہنے لگا موسیٰ وعلیکم السلام حضور بہ جاؤ آپ فرما دے میں بیٹھ گیا تے میں خیال آیا اس بابے نو میں پہلی بار ملے انو میرا نام کی نے دسے آئی تے بابا کہنے لگا نبی اللہ جڑا رب تو ہانو میرے کل بھیج سکتا میں نو تو اڈا نام نہیں دس سکتا
اتنا کہہ کے بابے پھر اکھیاں بند کی دیا، پھر یاد الہی پہ کر دے۔ کلیم ربانی فرماتے نے، میں نے خیال آیا کہ اتھے پنڈ کوئی نہیں، گرائی کوئی نہیں، چک کوئی نہیں، آبادی کوئی نہیں، بستی کوئی نہیں، شہر کوئی نہیں، اے بابا سواری کے تھو لے آ کے دے گا۔ فرماتے نے میں سوچ رہا تھے، بابا میں نے کہنے لگا نبی اللہ کی ہویا جے اتھے پنڈ کوئی نہیں تو انہوں تے سواری چاہی دیئے نا۔ اتنا کہہ کہ انہیں اکھیاں بند تے پھر یاد الہی پہ کر دے۔ تے موسیٰ فرماتے نے میں خیال آیا کہ میں نبی ہاں، یہ ولی یہ میرے دل چی جھاتیاں پہ مار دے۔ کونین دے والی نے فرمایا اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ۔ نبی کریم نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو، تسی اکھ دے نور نال ویکھ دے ہو، رب دے نور نال ویکھ دائے۔ اجازت ہوئے تے آ جڑی دل دی آنکھیں دا تذکرہ حضرت پیر باہو کل کروا کے دیواں۔ بے مرشدہ چپ روے جدہ مرشد مولا علی او بندہ بولے سبحان اللہ۔ اب ایکھو کڑا کڑا ہاتھ نہیں چکدا، جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ۔ عربان دے سلطان نے فرمایا دل دریا سمندروں ڈونگے کون دلاؤں دیا جانے ہوں بچائی بیڑے تے بچائی چھیڑے بچائی بنجے مہانے ہوں چودہ طبقے دلے دے اندر رب تمبو باؤں تانے جم جم جیوے میرا مرشد باہو جیڑا دل دی رمز پچھانے۔ دل دریاؤ سمندروں ڈونگے کون دلان دیا جانے ہو، اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ۔ او اکھ جڑی بیٹھی پرتے ہوں دیئے تے گل عرش تو پار دی سنا دے دیئے۔ اے او اکھ جڑی دل دی اکھ ایت بحث وچ پاواں وقت درکارے۔ اللہ دے نبی موسیٰ فرماندے نے بابا جدو یاد الہی تو فارغ ہویا تے کہنے لگا نبی اللہ سواری آ جائے؟ فرمایا آ جائے۔ کلیم ربانی فرماندے نے بدل دا ٹکڑا فضا چ اڑدا جا رہا، اس بابے نے بدل دے ٹکڑے نو انگلی دا اشارہ کیتا، انگلی دا اشارہ کر کے کہنے لگا زمین سے آ جاؤ۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماندے نے بابے دا اشارہ ہویا، بدل دا ٹکڑا زمین سے آ کے گھوڑے دی شکل اختیار کر گیا۔ بابے نے عرض کی دی نبی اللہ پہ جو سواری آ گئی ہے۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماندے نے میں نو پہنا تے بھول گیا۔ فرمان لگے بابا میں نبیاں تو ولی ہیں، بدلہ دے ٹکڑے زمین تے بلا رہے آئے۔ تاس کنیا تھی بات کر کے اللہ نو راضی کر لے آئی، کنیا کو زندگی دیا راتا جا کے گزاریاں، کنیا کو تسبیحاں پڑھ بیٹھا ہے، بابے دیا چیخ نکل گئیاں، قدم پھڑ کے کہنے لگا نبی اللہ نہ میریاں راتاں دے جگراتیاں دا کمال ہے، نہ میریاں تسبیحاں دا کمال ہے، نہ میری عبادت دا کمال ہے۔ فرمایا بابا دس شانہ کتھوں لیاں؟ عرض کردہ نبی اللہ جدو میں جوان آیا تیری بڑیری دی ماں بیمار ہو گئی، میں کچھ نہیں کیتا، 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہا ہوں۔ عرض کی تھی نبی اللہ جڑے بلے میری ماں دا آخری بیل آیا ہو، میری اماں نے فرمایا میں پتر آیا جاؤ میرے سینے لگی جاؤ، میں جانتی واری رب نہ دو گلاں کرنیاں ہونے۔ عرض کی تھی سونے ماں دے سینے تے لیٹ گیا، میری اماں نے عرض کی تھی نیلی چھت والی آؤ، 20 سال میرا پتر میری خدمتاں کردہ رہے ہیں، میں جو مگ دی رہیاں دیندہ رہے آئے۔ عرض کی تھی نیلی چھت دیا مالک آؤ، میں اپنے پتر تے بڑا راضی چلی ہوں، میرے بعد کسے ماما بالیاں دعا نہیں دینی ہوں۔ ماں نے عرض کی تھی اللہ نہیں کوئی دعا دینی ہوں،
30 سال میرا پتر میریاں مندارے آئے جدوں میں ٹر جاواں تو ایدیاں مندار رہی اے میریاں مندارے آؤ تو ایدیاں مندار رہی عرض کی تھی نبی اللہ میری ماں نے دعا کی تھی ماں کی روح پرواد کر گئی جراحی حوث ہونے والے ہو مرنا تے سارے آنے میں دعا کرے کرو کسے دی ماں نہ مرے کسے دی ماں نہ مرے عرض کی تھی نبی اللہ ماں دا انتقال ہویا اللہ دے نبی موسیٰ کلیم کو ہے دور دے آئے عرض کی تھی یا اللہ میں نبیاں ولی ہیں انہوں نے شانہ دی تھیاں بدلہ دے ٹکڑے زمین سے بلا لیندہ ہے اللہ نے فرمایا موسیٰ اسے کل تو حیران ہے انہیں بدل دا ٹکڑا زمین سے بلایا ہے فرمایا جے کدے پاپا دعا کرے یا اللہ آسمان زمین سے اتار دے میں پاپے دی دعا کی بھی من لنی ہے کیونکہ میں پاپے والا نہیں پیابے خدا ہوں میں تے ماں دی دعا والا پیابے خدا ماں دی دعا والا پیابے میں تے ماں دی دعا بے خدا پتہ لگیا پامیں ولی پچھلیوں متعدہ ہوئے پچھے دعاواں ماری میری تقریر ہے سبحان اللہ جو انہیں کہنی ہے جڑا امی نو امی جی کہہ کے بلاندہ ہے جڑا اچھا بولے اللہ کر دے توفیق ہوئے امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے میری ملت دے نوجوانوں اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام دے دور دا ولی ہوئے یا اس دور دا ولی ہوئے میں ممبر رسول تے بیٹھ کے علماء دی موجودگی چ مشائخ دی موجودگی انہاں دا ادنا غلام ہون دے حوالے نہ دعویٰ کر رہا کہ میں نچیز دے مطالعے دے مطابق نبوت اور صحابیت دے بعد اگر کسی نے مقام ملے ہے تو او ماں دی دعا نال ملے میں دعویٰ کر رہا کہ نبوت اور صحابیت دے بعد اگر کسی نے مقام ملے تو دے ماں دی دعا شامل سی میں کہنا یہ چاہنا کہ ماں دعا کرے تو پتر نبی نہیں بن سکتا ماں دعا کرے تو پتر صحابی نہیں بن سکتا ادھ تو بعد جتنے بھی مراتب نے پامیں سید التابعین خیر التابعین امام العاشقین حضرت خواجہ ویسے کرنی ہوئے اور پچھے دعاواں ماں دی گئے نبوت صحابیت تو بعد جیڑا بھی مرتبہ او ماں دی دعا نہ مل دے اور میں الحمدللہ ادھے تے دلائل رکھنا میری ملت نوجوانوں دعا کریا کرو ماں نہ مرے کسے دا باپ نہ مرے چند دن پہلے عید گزری تسا ویکھیا ہوئے گا سارا زمانہ نہ ہی کپڑے پا کے عید یا خوشیاں پہ مناتا سی پر جنہ دے ماں پہ ٹر گئے نا وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں سڑ گئے وہ قبرستان گئے سارا زمانہ خوشیاں پہ مناتا سی تے کوئی قبرستان چا ماں دی قبر تے بیٹھ کے پہ روندہ سی تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے پہ روندہ سی اور جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نا جا انہوں نے پوچھو ماں پہ کی ہوندے انہوں نے پوچھو ماں کی ہوندی ہے اور ماں قبرستان ٹر جاما تے انج لگدا جویں خوشیاں قبرستان ٹر گئیاں نے ماں دی قدر کسے اس نو پوچھ جنوں اپنی امی نو ملن قبرستان جانا پیندا ہے باپ دی قدر نو پوچھ جنوں باپ نو ملن قبرستان جانا پیندا ہے عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے ایدا عجیب ہی رنگ پیش فرمایا میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں ماواں بولے آئے ماواں بولے ماواں دے کھلے سہ فریاد لے جاندے پر مویاں ماواں والے رو رو آپے چھپے کر جاؤں دے اے مویاں ماما مویاں ماما والے رو رو آپے چھپے کر جاؤں دے ایک
दिन अबू जहल ने मेरे नबी दे मत्थे ते पत्थर मारे आओ, नबी करीम दा खून निकले आओ। कमली वाले रोंदियां काबे च आ गए, सारा दिन मेरे आका काबे वल बह के रोंदे रहे, नाले अर्दा करदे ने इन्नमा अस्कु फसी व हुज़्नी इल्लल्लाह, अर्दा करदे ने काबे वालिया दुख मावा नू सुनाई देने, दुख बाप नू सुनाई देने। अर्द कीती काबे वाले मैं तेनू दुखड़े सुनाने आया हूं। सारा दिन मेरे आका काबे वल बह के रोंदे रहे। इधर शाम दा वेला चाचा मीर हमजा शिकार करके घरे आए, नौकरानी खाना रख दी, रोन लगे भाई। अमीर हमजा फरमान लगे रोनी क्यों है? कहन लगी काबे कोलों गुजरी सा, मुहम्मद कलियां बैठ के पिया रोंदा सी। चाचे ने पूछे क्यों रोंदा है? कहन लगी सुनिया अबू जहल ने मारे है, चाचे दा खून खुले आओ। जाके अबू जहल दे सिर च कमान मारी, ओदा सिर फाड़ के काबे दे अंदर आ गए। कमली वाले ने फड़ के सीने दे नाल लाया, कहन लगे सुनिया चुप कर जाओ, मैं तेरा बदला ले आया। रावी लिखदा मेरे नबी चाचे दे बाजू छुड़ावा दिते, फरमाया छड़ दे मेरा कोई चाचा नहीं, अज मेरा कोई बाबा नहीं, अज कदे बाप जिंदा आंदा लोग यतीम समझ के न मार दे, अज कदे मां जिंदा आंदी कलियां नुकरां च बह के ना रोंदा, पर अज बाप भी कोई नहीं, अज मेरी मां भी कोई नहीं। मोइया मावा वाले रो रो आपे छुपे कर जाते ए बाप मरे सिर नंगा होवे, वीर मरन कद खाली, ए मावा बाजे मावा बाजे मुहम्मद बख्शाओ, ये कौन करे रखवाली, ए मावा बाजे मुहम्मद बख्शाओ, ये कौन करे रखवाली। मामा बाज मोहम्मद बख्शा कौन करे रखवाली। मेरी मिल्लत नौजवानों आओ मदरा सिलसिला तोड़ा। नबी करीम दे बचपन जदों मां दा इंतकाल होया, सारी जिंदगी मेरे नबी ने मां दे बगैर गुजारी। कोई मां अपने बच्चे नू प्यार कर दी है तो मेरे नबी नू अपनी मां याद आ जाती, अपनी मां याद आती। इमाम बहकी रहमतुल्लाह अलैह ने शौबुल ईमान दे अंदर हदीस पाक नकल की थी कि नबी पाक ने इशा दी नमाज पढ़ाई। इशा दी नमाज पढ़ा के नबी करीम ने जदों रुखे अनवर सहाबा वल कीता ना, ते सहाबा वेख्या कि नबी पाक दी अखां च अथरूआं दी कितार है, जिवें तस्बीह दे दाने टुट जावन ना ते तस्बीह दे दाने गिरदे ना, इंज मेरे आका दे अथरू गिर रहे। उस सहाबा जी ने यार दे वुजू दे पानी दा कतरा कदे जमीन ते नहीं डिगन दिता। उस सहाबा दी ते चीखां निकल गईयां, अर्ज कीती सोनिया तेरे अथरू कौन वेखे? अर्ज कीती या रसूल अल्लाह क्यों रोंदे हो? किसे गम दिता है, दुख दिता है, सानू दसो, असी पुत्र तुहाडियां जुल्फां दे कुंडलां तो वार देंगे। मेरे आका ने फरमाया सहाबा मैनू कोई गम नहीं, मैनू कोई दुख नहीं। अर्ज कीती सोनिया रोंदे क्यों हो? मेरे करीम ने फरमाया सहाबा अज मैनू मेरी अम्मी दी याद पई आउंदी, मैनू मेरी मां याद आ रही। फरमाया मैं तो पुछो अज मैं मुहम्मद दा की दिल कर दे? अर्ज कीती सोनिया की दिल कर दे? फरमाया मेरा जी कर दे मैं इत्थे इशा दी नमाज पढ़दा होवां ते ओ सामने हुजरे च मेरी मां आमिना बैठी होवे, मैं सूरे फातिहा पढ़ चुका ते अचानक मेरी मां दी आवाज आवे वे पुत्र मुहम्मद मेरी गल सुन जा। फरमाया मैं मुहम्मद दा जी करदा है कि मेरी मां दी आवाज आवे, मैं रब दी नमाज छड़ के मां दी गल सुन के आऊं। मेरे नबी दी तमन्ना ते आरज़ू है। फरमाया दिल करदा कदे मां दी आवाज आवे, मेरी मां मेरा नाम लेके पुकारे, मैं रब दी नमाज छड़ के मां दी गल सुन के आवां। मेरी मिल्लत दे नौजवानों अज ते मां बुलावे ते पुत्र बोलदे नहीं। मैं
تہاڈی گل نہیں کردا، میں انہاں دی کر رہا جنہاں دیاں ماواں روندیاں آ کے کہندیاں آصف صاحب کو وظیفہ دے دیو، کو تعویذ دے دیو، میرا پتر مینوں بلاندا نہیں۔ اس ویلے میرا کلیجہ پھٹدا ہے جدوں مائیاں وڈیریاں کہندیاں میرا پتر مینوں بلاندا ہی۔ ایسے ناہنجار تے ایسے بدبخت بھی ہے۔ اج ماں بلاوے تے پتر بول دے نہیں، جے بول پاون تے اتنا برا بول دے کہ ماں بیچاری چپ کر جاتی ہے۔ ادھی رات ویلے پتر گھر آوے تے باپ پوچھے کتھوں آئے ہیں؟ تے کئی اس طرح دے نافرمان نے انج اکھیاں کڈ کے گھور کے باپ بل ویکھدے نے کہ اگلی رات باپ بیچارہ پوچھدے نہیں کتھوں آئے ہیں، اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے، پر جا کے اس نو پوچھ ماں دی بولی دی قدر کیے، جڑا رات نو سرانے چ سر دے کے روندا ہے، کوئی اونج بلاوے جویں میری امی مینوں بلاندی سی، اونج پیار کرے جویں ابو کردے سن۔ میں اکثر یہ بات سنانا کہ میرے سیالکوٹ دے ایک بہت بڑے خطیب گزرے نے تاریخ دے اندر، حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ، میں پہلے بات سنا چکے ہوں۔ آپ اپنی تقریر فرماندے سن جدوں میں جلسیاں تے تقریر کر جانا نا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے، خطیب پاکستان، مقرر شعلہ بیان، عالم نبیل، فاضل جلیل، حضرت علامہ مولانا حافظ و قاری مفتی محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ۔ آپ فرماندے لوگ میرا اتنا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی، پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تے میرے جوان پتر ستے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے۔ تو آج جلسہ سنن آئے ہو نا تے کوئی 1 بجے گھر پہنچو گے، جا کے دروازے کھڑکاؤ گے، ویکھو ماں جاگ دی ہوگے تے ماں نو دروازے دی آواز نہیں ہوندی، جتی دی آواز نہیں آندی کہ میرا پتر جدو پتر آواں تے ماں دے دل دیاں دھڑکنا بے ترتیب ہو جاندی ہے، ماں نو خبر ہو جاندی ہے میرا پتر آ گیا۔ میری ملت دے نوجوانوں مولانا یوسف سیالکوٹی فرماتے نے میں دروازے چ جاواں تے میری ماں جاگ دی ہوندی ہے، میں اجے جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے کہ جوسبا آ گیا ہے، نہیں سمجھے؟ باہر لوگ حضرت صاحب کہندے نے، حضور کہندے نے، علامہ صاحب کہندے نے، پیر صاحب کہندے نے، پر وہ جڑی گھر چ مائی ہے نا وہ ان پڑھ بھی ہے تے پینڈو بھی ہے تے سادی بھی ہے، انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوتا، انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوتا، پر پیار نہ کہندی ہے بے جوسبا بے آگے فرماتے سن ادھی رات ویلے خبر کیڑے پیار نہ جوسبا کہندی ہے کلیجے ٹھنڈ پا دیندی ہے۔ تینو چیماں، چٹھا، راجپوت، رانا صاحب، جٹ صاحب، بٹ صاحب، ملک صاحب، چودری صاحب کہن والے زمانے چ لکھاں ہون گے، پر وہ جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے تے ماں ٹر گئی نا، پھر رویا کرے گا کوئی میری ماں ورگا بلاوے، کوئی رویا کرے گا کوئی میرے باپ ورگا مینوں پیار کرے۔ میری ملت دے نوجوانوں ماما دی بولی دی قدر کرے آجے، ماما دی بولی دی قدر کرے آجے۔ میں نے 25 سال ہو گئے الحمدللہ خطابت کر دیا، میں نے 25 سالہ میں امریکہ، یورپ، عرب، ایشیا، سارا انگلینڈ، ساری میں دنیا پھر کے بیکھ لئی۔ میں جب روز گھر جانا نا تقریر کر کے پاکستان دے کسے نہ کسے خطے چو، کدے صبح 4 بجے ہوندے، کدے 5 بجے ہوندے، کدے صبح 8 بجے، کدے 10 بجے۔ میں نے یاد ہے کہ سردیاں دی بڑی یخ بستہ راسی، دھند بڑی شدید، میں کدھر دور تقریر کر کے رات کو 2:30 بجے دا ٹائم سی۔ حضرت جی میرے کلاس فیلو دا نام منظور، میں اپنے گھر وال جا رہے تھے رستے چ منظور دا گھر بھی سی، سردیاں دی رات منظور دی ماں وڈیری جی میرے محلے دی مائی رات 2:30 بجے گلی چ بیٹھی، میں رک گیا تے میں کہا اماں جی سردی بڑی ہے، رات 2:30 بجے تے گلی چ بیٹھے ہو، کوئی ایمرجنسی منو دسو میرا ڈرائیور میری گڈی حاضر ہے، کوئی کام میں تھے کہہ لگے نہیں حافظ جی منظور اجے کام تو نہیں آیا، میرا منظور اجے کام تو نہیں آیا، تے نال مائی رو پئی۔ منظور نے کدھر فیکٹری اوور ٹائم لگانا تو انہوں گھر دسنا یاد نہیں رہا، سارے ستے نے تے ماں گلی چ بیٹھی، آئی ماں پتہ نہیں کیڑی مٹی نہ رب نے ماں دا دل بنائے، ماں گلی چ بیٹھی، سردی بڑی شدید ہے پر ماں گلی چ بیٹھی، کیوں دا منظور نہیں آیا؟ جیڑی ماں نو جھڑکا مار لیں دے ہو نا تینوں پتہ ہی نہیں تیری ماں نے زندگی دیا کنیاں راتاں تیرے لئے چھا کے گزاریاں نے، اور
سعودی عرب دی 15ویں منزل تے جا کے جڑا بابا دہاڑی لگاندا ہے نا وہ اس واسطے لگاندا کہ پاکستان چ جڑا میرا پتر میٹرک دے پیپر دے رہے نا وہ اسی والے ٹھنڈے کمرے چ بیٹھ کے پڑھے تے میرے پتر نو کدھر گرمی نہ لگے وہ پتر جوان ہو کے جدو پوچھدا نا ابو جی تساں میرے لئے کیتا کی ہے تے باپ نو پھر ہارٹ اٹیک ہو جاندا ہے کلیجہ ہی پھٹ جاندا ہے باپ کی دسے پتر تیرے واسطے تے میں اپنی جوانی برباد کر دیتا تیرے واسطے تے میں زندگی پردیساں چ گزار آیا تو اجے بھی پوچھنا میں تیرے واسطے کیتا کی ہے تو اپنی ماں دی ایک رات دے جگراتے دا بدلہ نہیں دے سکدا تو اپنے باپ دے پسینے دے قطرے دا بدلہ نہیں ادا کر سکدا میری ملت دے نوجوانوں ایویں نہیں رب نے قرآن وچ فرمایا انشکر لی والی والدیک اللہ فرماتا میرا تو شکر ادا کرنا ہی میں تیرا خالق ہاں پر میرا جتھے کرنا نال اپنے ماپیاں دا بھی شکریہ ادا کریا کر انہاں دا بھی شکریہ ادا کر اس واسطے فرمایا وبالوالدین احسانا اپنی ماں اپنے باپ تے احسان کر ماما دی بولی دی قدر کریا کرو میں نہ چیز دے مطالعے دے مطابق جنوں بھی مرتبے ملے ماں دی دعا نال ملے رسول عربی صلی اللہ علیہ وسلم جدوں ہجرت کر کے مدینے آئے نا تے او اما حلیمہ میں حضرت جی ہر سال اما حلیمہ دے گھر دی زیارت کرن جانا میں اتھے جا کے نہ بچے نو کہنا اتھے لمبے لمبے سانس لیا کرو اتھے میرے نبی دے سانواں دی خوشبو ہے اور واقعی اتھے میرے نبی دے سانساں دی خوشبو ہے اما حلیمہ فرما دی میں وڈیری ہوگی تے لاٹھی ٹیک دی میں اپنے بنو سعد قبیلے چ جا رہی تے دو کڑیاں پہ گلہ کرت ایک دوسری نو پہ آکھے نہیں سنیا مدینے کا نبی آیا ہے وہ دوسری کہنے لگی نہیں میں بھی سنے ہیں چاند دے دو ٹوٹا ہی کر دے دے اما حلیمہ فرما دی میں سن دی جاواں تے ٹر دی جاواں ایک بول کے کہنے لگی نے سنیا سورج ڈبا بھی ہوگے تے وہ دعا کرے تے مڑ واپس آ جاندہ ہے اما کہنے دی میں ٹر دی جاواں پسینہ پہ وگے تے میں گھر وال دوڑ دی جاواں تے ایک کوڑی بول کے کہنے لگی نے سنیا ابو بکر والے جو دے بوئے دا پانی بھر دینے ایک کہنے لگی نہیں میں تو سنیا پتھر کلمے پڑھ دینے ایک بول کے کہنے لگی نہیں میں سنیا ہے تے درختہ نو پیغام بھیجے تے درخت چل کے آ جاندے نے اما کہہ دی ٹر دی جاواں تے وچوں ایک بول کے کہنے لگی نے سنیا او دا نام محمد ہے جدو کملی والے دا نام آیا نا اما کہندی میں نہیں جی کسے محبت دی زنجیر پا کے روکے آئے اما کہہ لگی نہیں حلیمہ اتے تیرے پتر دیاں گلاں پیاں کر دیا نے او عشق نے ہوکا بھریا نا تے اما کہہ دی میرا دل کرے نہیں حلیمہ چل نہیں مدینے پتر نو ویکھ کے آئیے اما حلیمہ سیال کوٹی پنجابی زبان چ کما تے پاؤندے پیری مدینے والی ٹر پئی تے رستے چ وچار کر دی آوے نہیں حلیمہ لوریاں تے تو ہی دے کے پالے آئے پر سنیا تے خدا دے عرشاں دا پرونا ہے ہورے تینوں پہچانے کہ نہ پہچانے نہیں ہورے بلاوے کہ نہ بلاوے اما کہندی وچار کر دی آ رہی ادھر صحابہ فرما دے نے مقام جرانہ تے نبی کریم سانو گوشت پہ تقسیم فرما دے نے گوشت پہ تقسیم کر دے اچانک او سامنے گلی دا موڑ ایک مائی نے مڑیا میرے نبی دی نگاہ مائی دے چہرے تے پئی نا تے نبی پاک سارا کچھ چھوڑ چھاڑ کے انج ٹر پے جے میں کسے نو جان دے ہی نہیں جا کے میرے نبی نے ایسا بازو پھیلا کے مائی نو جمپا ہی مار لیا مائی بھی رو رہی تے میرے آقا بھی رو رہے مائی متھا چمی جائے تو روئی جائے میرے آقا بڑی دیر مائی دے سینے لکے روئی جا رہے آخر مائی ٹرن لگی تے نبی پاک بازوان دا اسرہ دے کے مائی نو لے کے آئے مائی بیٹھن لگی مزمل دی کملی اتار کے موڑیا تو میرے نبی نے تے مائی دے کندھے قدمہ دے تھلے بچھا دیتی مائی بیٹھ گئی میرے نبی دی کملی مبارک تے میرے آقا مائی دے سامنے دو زانو ہو کے بہ گئے صحابہ فرما دینے مائی متھا ہی چمی جائے آپ فرما دینے صحابہ کے ایسا چن ٹوٹدا ویکھیا سورج مڑدا ویکھیا پتھراں نو کلمے پڑھدا ویکھیا پر اسا نبی دا بچپن نہیں ویکھیا پر مائی نال نبی دی مٹھیاں مٹھیاں گلاں شروع ہوئیاں نا تے مائی نبی دا بچپن چھیڑ کے بہ گئی صحابہ فرما دینے سی غور نہ سننے نوجوانوں صحابہ فرما دینے مائی دا جدو دل کردے نبی کریم دا متھا چوم لیندی ہے بڑیاں مٹھیاں مٹھیاں گلاں سنائی جا رہی صحابہ فرما دینے میرے نبی تو زانویوں کے بیٹھے رہے میرے آقا علیہ السلام دا متھا چوم کے مائی پیار دیئے گلاں کر دی رہی صحابہ فرما دینے گلاں سن دے رہے بڑی دیر دے بعد مائی اٹھ کے کھڑی ہو گئی کہ مائی کہن لگی میں سونے آؤں اور میں چلنی ہوں
میرے نبی نے مائی نو 40 بکریاں دیتیاں مائی نو درہم تے دینار دیتے ہیں کملی والے مائی نو ودیا کرن نال ٹردے جا رہے تھوڑی دور جا کے مائی کہن لگی وے سونیا ہن میں چلنی آؤ میرے نبی نے مائی نو جفا مار لیا نبی کریم ستر تے نال رہے صحابہ دھاڑا مار کے رونے لگی پہ کملی والے فرماتے ہیں اماں جی ذرا جلدی آیا کرو میرا بھی دل کرتا میری ماں ہوئے میں اماں آنکھوں میرا متھا چم لے اماں جی جلدی آیا کرو میں اپنی موت بڑا اداس آؤ تسی آ جاندے ہو ماما والی حضرت مک جاندی ہے میں سینے لا کے متھا چمے آؤ کہن لگی وے سونے رونا تے میں آؤں جاندی روانگی صحابہ فرماتے نے مائی ٹردی جا رہی میرے آقا مائی دی کنڈ بے کے روندے رہے جدو مائی نظر دیوں جلے ہو گئی میرے آقا اپنی جگہ تے بے کے روئی کی دی کملی والی آؤ یہ آج کیڑی مائی آئی ہے میرے آقا فرمائے سمائی دیاں بڑیاں شانوں نے عرض کی دی سونے آؤ شانہ تے آئی بڑیاں نے جدے جوڑیاں نو عرش ترس جائے مائی دا متھائی چمی جاندی ہے عرض کی دی سونے مائی کون ہے میرے آقا نے فرمایا صاحب آؤ اس مائی دیاں نیاں شانہ نے میں نبیاں دا امام ہو کے اس مائی دیاں بکریاں چار داریاں میں نبیاں دا امام ہو کے فرمایا میں نبیاں دا امام ہو کے اس مائی دیاں بکریاں چار داریاں اجت دائی تے پالن والی رضائی ماں آئی تے جے کدے سید آمین آ جان پھر میرا نبی کیویں دا احترام کرے گرامی قدر حضرات ماں کائنات دی ایسی عظیم ہستی ہے جیڑا بھی خدمت کرے تے دعا لے لے ولایت دا بوہ رب نے اج بھی بند نہیں کیتا بھائی اے اتنی محفلہ ہو دیا نے اے راول پنڈی تو نکلو نا لاہور والا تے لاہور تو لے کے تے اگے جنوبی پنجاب وچ جاؤ ہر محفل وچ ایک نعرہ لگ دے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید ہر محفل چ نعرہ لگ دے زمانے چ اتنے ولی نے ان نعرے فرید دے کیوں لگ دے جاؤ جا کے پاک پتن شریف نہ باب فرید مزار تے مراقبہ کر کے پوچھو بابا یہ مقام کے تو لے نہیں تے باب فرید دی قبر جو آواز آبے گی پلا ہوئے میری ماں دا پلا ہوئے میری سارے بولو پلا ہوئے میری ماں دا او ماں جنہیں بچپن چاکھیا فریدہ نماز پڑھی کر عرض کیتی امی نماز پڑھی کی مل دے ماں نو پتہ سی انہوں مٹھا پسندے شکر پسندے امی نے فرما پتر نماز پڑھی رب شکر دے دے اذان دی آواز آئی تھے اکھیا امی نماز پڑھی امی نے فرما تو وضو کرتے میں مصلی بچھاواں اتنی سیانی ماں کہ مصلی بچھا کے تے شکر دی پوڑی بنا کے مصلی دے نیچے رکھ دیتی فرید نے نماز پڑھ کے عرض کی تھی امی شکر تے نہیں ملی فرما پتر جدو نماز پڑھیے تو شکر مصلی دے نیچے رکھ جاتے نے مصلی اٹھایا شکر ملی کھادی لطف آیا اگلی اذان دی آواز آئی تے پھر آکھیا امی نماز پڑھیے اماں نے فرما تو وضو کر میں مصلی بچھاواں ماں نے پوڑی بنا کے پھر مصلی دے نیچے رکھی پھر شکر کھائی لطف آیا اس ماں دی عظمت نو لکھاں تے کروڑاں تے بے شمار سلام جنہیں شکر دیا پڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا لیا فرید ایسے پکے نمازی بنے ایسے پکے نمازی اے رمضان شریف ہے مسجدہ بھریاں سننا آج کتھے گئے ہو نمازی پتہ لگیا پکے نہیں سن پکے نہیں سن فصلی سن اصلی نہیں سن مسجد مرثیہ خان ہے کہ نمازی نہ رہے ہے نا میرے ایک بابا جی فرماندے ہوندے سن آسی صاحب ساڑھے دور چ مسجدہ کچیاں ہوندیاں سن نمازی پکے ہوندے سن آج مسجدہ پکیاں ہو گیا تے نمازی کچی ہو گئے پر فرید پکے نمازی ہو گئے ایک دن بارو کھیل کے آئے تے آپ ہی مصلی بچھا کے نماز دے نیت کرن لگے امی نے بے کے فرمایا بے فرید پتر وضو تے کر لے
عرض کی تھی امی وضو بارک کر کے آیا، وضو کر آیا، آپ ہی مسلح بچھا کے تے فرید آپ ہی نماز پڑھ لگ پہ، ادھر فرید سجدے چ گئے تو ادھر کمرے چ ماں بھی مسلح بچھایا تے ماں بھی سجدے چ ٹر گئی، سجدے چ مارو کے کہنے لگی یا اللہ جو ماں دی لاج رہ جائے، اج ماں دی عزت رہ جائے، یا اللہ جو شکر نہ ملی میرے فرید دا دل ٹوٹ جائے گا، عرض کی تھی یا اللہ اج شکر نہ ملی کدھرے میرا فرید بے نمازی نہ ہو جائے، سجدے چ رو کے کہنے لگی یا اللہ اج ماں دیاں لاجاں رکھنیاں نی، اس درد نہ علماء سجدے چ روئی، ادھر فرید نے سلام پھیرے آؤ، مسلح اٹھایا، نیچے شکر دا دریا پہ چل جائے، اب دے کے کہنے لگے اماں آگئی ہے، اماں دوڑ کی آئی خر شکر کوئی نہیں، دیکھے شکر دا دریا پہ چل جائے، کہنے لگے اماں جی آگئی ہے، اماں نے سینے لا کے متھا چمے آؤ، فرمان لگیاں فریدہ اگے میں رکھ دی رہی ہاں آج نہ رکھی، کہ میں رکھ دی سا اج سائیاں آپ رکھی ہے، پتہ لگ گیا پاویں فرید ہی ہوئے پچھے دعاواں، او بولے جدے پچھے ہے نے پچھے دعاواں ماں دیا، بھائی کائنات غوث پاک نہ لو بڑا ولی تے کوئی نہیں، پیروں دے پیر، ہر پیر دا عرس سال بعد منایا جاندہ ہے، ایک غوث پاک جدی 11ویں ہر جمعرات ہر سنی دے ویڑے منائی جاندی ہے نا، تے پیران دا عرس مرید بنا دینے، پر غوث پاک دی 11ویں پیر بھی بنا دینے تے مرید بھی بنا دینے، کیونکہ پیران دا فیض مریدہ نو مل دائے، پر غوث پاک دا فیض تے پیران نو بھی مل دائے تے مریدہ نو بھی مل دائے، غوث پاک فرماتے ہیں جدہ کوئی مرشد پیر نہ ہوئے او اپنے دل وچ منو پیر مننے میرا فیض ہو دیتے جاری ہو جائے، ایڈا وڈا بابا، ایتا تو علماء کو روزانہ سن دے ہو کہ 40 سال بابا جی نے فجر دا نماز عشاء دے وضو نال پڑھی گئے، 40 سال لگاتار، اور ابھی سنو 15 سال غوث پاک نے ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھے، لگاتار 15 سال ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھے، پر جدو غوث پاک نو کسی نے پوچھے نا 11ویں والے ہو یہ مقام کتھو لیا جے، تے بابا جی نے نہ 40 سال دے وضو دا ذکر کیتا نہ 15 سال دی تلاوت دا ذکر کیتا، جدو پوچھا ہے مقام کتھو لیا جے، تے غوث پاک نے فرمایا بچپن چ امی نے آکھیا سی عبدالقادر جھوٹ نہ بولی، میں نہیں بولیا، امی نے آکھیا سی عبدالقادر پترہ جھوٹ نہ بولی، میں نہیں بولیا، پتہ چلے آپ ہمیں غوث پاک ہی ہوئے پچھے دعاواں، یار سارے بولو پچھے دعاواں ماں دیاں، میں نے جب پڑھیا کرنا عظمتاں کی سناواں ماں دیاں، بھئی عظمتاں کی سناواں ماں دیاں، عظمتاں کی سناواں ماں دیاں، اتار دیندیاں میں دعاواں ماں دیاں، اتار دیندیاں میں دعاواں ماں دیاں، اور روپے پیارے نبی مصطفیٰ یاد جد آیاں وفاواں ماں دیاں، اے وفاواں ماں دیاں، یاد جد آیاں وفاواں ماں دیاں، عظمتاں
کی سناوا ماں دیاں اتار دیندیاں نے دعاواں ماں دیاں جزاک اللہ نوجوانوں میں تے بخارا شہر دی وہ نوجوان بچی یاد آ رہی حضرت صاحب بخارا شہر دے اندر ایک بچی دی شادی ہوئی تے انہیں ہر ماں دی طرح عرض کی تھی ربا میں نے ایک پتر ہی دے دے سکھ پتران دی ڈاڈی ہوندی اکھن لوگ سے آنے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے بیڑے چ 5 بیٹیاں بھی ہوں تو لوگ پھر بھی کہندے یا اللہ پتر دے دے میری ملت دے نوجوانوں ایک کیڑی ماں دی بے ادبیاں کرنا تو جب دنیا تے بھی نہیں سایا تے تیری ماں ادو تیرے لیے دعاواں کرتی سی کدے کسے دربار تے منت ماندی کدے کدھرو تعویذ لیندی کدھرو وظیفے لیندی مینوں پتر دے دے اس ماں دی بے ادبی کرنا جڑی تیرے آؤں تو پہلے بھی تیرے نال پیار کردی سی اس بچی نے عرض کی تھی یا اللہ میں نے ایک پتر دے دے ایسی کملی والے دی دیوانی کہ انہیں عرض کی تھی یا اللہ جب پتر دے گا تے نام محمد رکھاں گی تے تیرے محمد دے دین دا عالم بناواں گی اللہ نے بڑا سونا جا پتر عطا کیتا ماں جدو پتر نو کھیڑ دا ویکھے تے ماں دا دل باغ باغ ہو جائے بڑے چاواں نال پئی ماں پالے پر جدو پتر ٹرن پھرن دے قابل ہویا تے ماں نے ویکھیا پتر بار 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 ٹھوکراں کھا کے ڈگ دے ماں نو خیال آیا سارے ڈگ دے نے پر بہت زیادہ ڈگ دے ماں نے غور کیتا نا جراحی ہاؤس باؤن والے ہوتے ماں دا کلیجہ ہی کھمب گیا کیوں پتر دیاں اکھیاں تے ہیں پر نور کوئی نہیں پتر پیداشی طور تے نبی نہ پیدا ہویا ماں نے دوڑ کے کمرے چ جا کے مصلی بچھا لیا تے مصلی بچھا کے کہنے لگی یا اللہ میں دا نہیں سی منگیا میں تے منگیا سی پتر دے میں گا نبی دے دین دیالی بناواں گی کہنے لگی یا اللہ ادیاں کھنچ نور کوئی نہیں کہنے لگی یا اللہ ساری زندگی ٹھکراں کھا کے ڈگدا رہے گا یا اللہ لوگاں دا محتاج رہے گا سجدے چ مارو کے کہنے لگی یا اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی اکھاں دا نور دے دے روندیاں روندیاں سجدے چ اکھ لگ گئی ایک سونا جا بابا خواب چ آیا فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دی اکھاں دا نور دے دیتا ہی عرض کی تھی بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماں نے اٹھ کے ویکھیا پتر دی اکھاں دا نور واپس آ گیا اے اوہی بچہ ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی اج دنیا امام بخاری پاویں امام المحدثین ہوئے پاویں امام الاولیاء ہوئے پاویں امام الفقراء ہوئے تے پاویں سلطان العارفین ہوئے تے پاویں خیر التابعین ہوئے پیچھے دعاواں مانگ جائے اجازت ہوئے تے ایک مٹھی جی گل سناواں تسی نہیں بولے نہیں تے سنا میں دینی سی چلو نہ آج بولو آج موضوع ایسا ہے کہ میرا بھی دل کردہ تسی بس میرا پیغام لے کے جاؤ آج کوئی ماں باپ دا بے ادب نہ رہ جائے سارے ادب والے ہو کے جائے حضرت خواجہ امام الاولیاء تاجدار ولایت حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ تعالیٰ علیہ جنہوں نے سلطان العارفین کیا جاندہ ہے ساڑھے نقش بندیاں دے پیشوانے حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ تو فیض لین والا بابا آپ نے کسی نے پوچھا حضور تسی سلطان العارفین تے مقام کی تھولیا جائے آپ نے فرمایا کہ جدو میری عمر 4 سال 4 مہینے تو 4 دن ہوئی نا تے میری امی میں قاری صاحب کو لگی مسجد قاری صاحب میرے پتر دی رسم آمین رسم بسم اللہ کرو تینوں قرآن شروع کراؤ آج
اج بھی صوفیاء دے گھراں دا معمول ہے کہ بچہ جدو 4 سال 4 مہینے 4 دن دا ہووے نا کسی اللہ والے نو بلا کے کسی عالم نو بلا کے رسم بسم اللہ کرواندے نے کہ بسم اللہ شروع کرو جی بچے دا قرآن پاک پڑھانا شروع کرو کیونکہ بچہ ہن گلاں ٹھیک کر دے انہوں رسم بسم اللہ کیا جاندا ہے حضرت خواجہ بختیار کاکی بھی جدو 4 سال 4 مہینے 4 دن دے ہوئے نا تے آپ دی امی جان نے حضرت خواجہ حمید نگوری رحمت اللہ علیہ اعلی حضرت فرماتے نے کہ بلایا تے آکھیا میرے پتر دی رسم بسم اللہ کرو حضرت خواجہ حمید نگوری نے فرمایا بیٹا پڑھ بسم اللہ الرحمن الرحیم خواجہ بختیار کاکی بسم اللہ پڑھ کے 16 سپارے زبانی سنا دیتے ہیں حضرت خواجہ حمید نگوری فرمان لگے میں تینوں بسم اللہ پڑھواون آیا تینوں 16 زبانی یاد نے تے جدے کول 16 پڑھے باقی بھی پڑھ لینے سن خواجہ بختیار کاکی کہہ لگے حضور میں کسے کولو بھی نہیں پڑھے تے فرمایا یاد کیویں عرض کیتی حضور جس دن دا ماں دے شکم وچ آیا میری ماں 16 سپاریاں دی حافظہ ہے ہر ویلے اماں قرآن دی تلاوت کر دی رہندی ہے سن کے 16 سپارے یاد ہو گئے جدو ماما انج دی آن پتر انج دے ہوں دے جدو ماں پتر نو دودھ پھیلان دے انڈیا دے فلم تے ڈرامہ ویکھے گی پتر ولی تے نہیں نہ پیدا ہوئے گا جب تسا چاہتے ہو کہ بیڑے اچھا حافظ قرآن تے عالم دین تے ولی کھیڑن ماما نو قرآن پڑھاؤ گرامی قدر حضرات خواجہ با یزید بستامی دی امی کاری صاحب کو لے گیا کاری صاحب میرے با یزید نو قرآن پڑھاؤ شروع ہو گئے تو ساں ویکھے ہوئے گا اپنے ویڈیا دے اندر بچہ ٹویشن پڑھ کے آوے کالج تو آوے سکول تو آوے مدرسے تو آوے مسجد تو آوے ماما دی عادت دیئے میرا پتر کی پڑھ کے آیا با یزید بستامی نے بھی رود پڑھ کے آنا تے امی نے پوچھنا میرا با یزید کی پڑھ کے آیا روزانہ سبق سنانا ایک دن آئے تھے بڑے پریشان امی فرما کیوں پریشان عرض کی تھی امی جی قاری صاحب نے قرآن دی ایک آیت پڑھائیے وہ پڑھ کے پریشانا فرما دیا تو نکا جا بچہ ہے تینوں کھیڑی آیت نے پریشان کر دیتا ہے عرض کی تھی امی جی اللہ نے قرآن فرمایا انشکر لی والی والدیک و الی المصیر اللہ فرما دا میرا بھی شکر ادا کرتے اپنے ماں پہ اندہ بھی شکر ادا کر امی کہنے لگی دے پریشانی والی گل کیڑی ہے تے عرض کی تھی امی جی میں چھوٹا جا بچہ میرے کلو 2 کم نہیں ہونے پتہ لگیا صرف پڑھ دے نہیں سن نال عمل بھی کر دے سن عرض کی تھی امی جی 2 کم نہیں ہونے یا اپنا کرا لو تے یا رب دا کرا لو او ماں خبرے کڈی کو سیانی سی ہو جڑی با یزید دی ماں سی امی نے فرمایا تو فکر نہ کر جا میں تینوں اپنا حق معاف کیتا تو رب راضی کر با یزید فرماتے نے میں بیڑے چو نکلیا رب راضی کر ماں نو خیال آیا میں بھی تے ویکھاں بھلا ماما بغیر رب من کی میں جان رہے با یزید فرماتے نے میں گھروں نکلیا تے 30 سال میں جنگلہ کی عبادت کی تھی بڑی ریاضت کی تھی بڑے مجاہدات کی تھی بڑے بڑے اولیاء دی خدمت کی تھی 30 سال دے بعد فرماتے نے سردیاں دی شام دا ویلا تے میں نے خیال آیا میں ویکھاں بڑا میں ولایت دی کیڑی منزل تے پہنچ گیا فرماتے نے انج کر کے اکھ بند کر کے اندر چھاتی ماری تو دل خالی جڑے رب نو لبن ٹرے لبا ہی نہیں اندر ہو کٹھی تے رو کے اپنے آپ نو کہہ لگے 30 سالاں چ رب نہیں منیا چل ماں منائیے کدھر ماں نہ جاندی رہے دوڑے با یزید گھر ول سردیاں دی شام دا ویلا دروازے چ پہنچے تے دروازہ کھڑکاون لگے تے اندر ماں دے رون دی آواز پئی آوے با یزید نے کنڈا نے کھڑکایا با یزید نے کن لا کے سنیا ماں سجدے چ روئی جا رہی اما سجدے جرو کے کہنے لگی یا اللہ میرے پردیسی دیاں خیراں کری یا اللہ میرے پردیسی بچے دیاں خیراں کرنی آنی اج 30 سال گزرے میرا با یزید نہیں آیا اما کہنے لگی نیلی چھت والی آؤ کہ دی ماں قریب ہوندی میں ماں پتر دا خیال کر دی یا اللہ میرے پتر دا دیوں خیال کرنائی اما کہہ رہی یا اللہ میرے با یزید نو کنڈا نہ چھپ جائے میرے با یزید نو تتی واہو نہ لگے اما کہہ رہی یا اللہ میرے پردیسی بچڑے دیاں خیراں کرنیاں نہیں با یزید دیاں چیخاں نکل گئیاں میں 30 سال ملن نہیں آیا اما سجدے چ دعاواں بھی کرنی ہے آپ نے دروازہ کھڑکایا اما کہنے لگی کون ہے رو کے کہنے لگی اماں دروازہ کھول تیرا پردیسی آیا اما نے دروازہ کھولیا پتر نو سینے نہ لگایا
عیسیٰ دے بچھڑے ماں دے پتر بہ کے گلاں کردے رہے ادھی رات دا ویلا ہو گیا راتوں رات ڈھل گئی امی کہن لگی وے با یزید میں تہجد ویلے اٹھنا ہے میں تھوڑی دیر سو جاواں ادھر ماں لیٹی ماں دی اکھ لگ گئی با یزید اپنا بستر پہ بچھا دینے اماں دی سدیاں آواز آئی میں با یزید پانی پلاؤں با یزید اٹھ کے گھڑے والے دوڑ پہ یا اللہ 30 سال تیریاں مندہ رہیاں اج ماں دے من دیواری آئی ہے فرماندے نے گھڑے چوے کھیا پانی کوئی نہیں فرماندے نے دوروں کنویں تو جا کے پانی لگی آیا آندیاں نو ماں سو گئی ساری رات پیالہ پھڑ کے ماں دے سرانے کھڑے رہے ماں فجر دی نماز ویلے اٹھی اماں بے کے کہن لگی وے با یزید ستا نہیں عرض کی تھی اماں ستا نہیں کدھرے ماں دبیت بنایوں جاماؤ اماں نے پانی نہیں پیتا عرض کی تھی نیلی چھت والی آؤ نماں دعا کرنی آؤ 30 سال تیموں راضی کردہ رہے ہیں آج ماں راضی کر دیتی ہے میں ماں دعا کرنی آؤ میرے با یزید نو گلیاں دا امام بنا دے فرما دے رب کعبہ دی قسم ہے اجے ماں نے منہ پہ ہاتھ نہیں پھیرے اللہ مینوں گلیاں دا امام بنا دیتا قدم پھڑ کے کہنے لگی ماں مینوں معافی دے دے جڑی بلائے تو جنگلاں چ لبدا رہیا مینوں کی پتا سی میری ماں دے قدماں تھلے پئی ولایت میری ماں دے قدماں تھلے سی جڑی ولایت میں جنگلاں چ ڈھونڈدا رہیا پوچھو با یزید دے کولو کیویں ماں جھولی بھر دیندی 2 گھڑیاں دی خدمت ماں دی غوث قطب کر دین جی بسم اللہ حضرت کہہ رہے نے اے اپنے انداز وچ پڑھ دیو پڑھاں جو سبحان اللہ کھوتے بزرگ لوگ فرماتے ہیں پوچھو با یزید دے کولو اے پوچھو با یزید دے کولو کہ میں ماں جھولی بھر دیندی اے 2 گھڑیاں دی خدمت ماں دی اے غوث قطب کر دیندی آؤ آخری گلاں تے اہم گلاں کراں توڑے راول پنڈی دے اندر بحریہ ٹاؤن یا ڈی ایچ جدے کل 10 مرلے دا اٹھے پلاٹ ہو بنا محلے دے لوگ کہندے ہیں بندہ بڑا امیر ہے دے کل کروڑا روپیہ دے کل بحریہ ٹاؤن یا ڈی ایچ 10 مرلے دا پلاٹ ہے یار جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے او بندہ بڑا امیر ہوندہ ہے او مائی کنی امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے میں جملہ دوبارہ بولن لگا 10 مرلے دا پلاٹ والا بندہ بڑا امیر ہوندہ ہے تے ماں دے قدمہ تھلے تے ساری جنت ہے اے زمین تے آسمان تے کائنات ساری کٹھی کر لو نا تے جنتی زمین دے 1 انچ دے برابر نہیں تے ماں دے قدمہ تھلے ساری جنت اتنی امیر ہے تیری تے میری ماں پر کدے غور کیتا جے اتنی امیر ساڑی ماں ساری زندگی روٹیاں ساڑے ابو دیاں پکان دی جوتی ساڑے ابو دی پالش کرے کپڑے ساڑے باپ دے دھو ساڑی ماں ساڑے ابو دی جوتی پالش کر کے تے مقدر تے ناز کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی ہے جراحی ہاؤس آن والیوں میں نے سچی دسو جدے قدمہ دے تھلے جنت جدیاں او خدمتاں کر دی او بابے دی کنی کچھان ہوئے انہیں میں نے پتا سبحان اللہ ذرا اوکھی نکلے کیونکہ گل ابو دی شروع ہو گئی ماما ٹھنڈیاں چھاواں ہیں یہ سب میری ماں کی دعا ہے ابو تا چیتا نہیں نہ ہوندہ ماں دی بڑی شان ہے کہ قدمہ تھلے جنت پر او باپ دی کنی کو شان ہے جدیاں ماں وہی خدمتہ کرے ابو دی بھی بڑی شان ہے
آؤ میں تو ایک دو حدیث پاک ابو دی عظمت جو سنا کے پھر اجازت چاہواں۔ نبی کریم علیہ السلام نے فرمایا جڑا میرا غلام صبح اٹھ کے ایک باری خوش ہو کے اپنے باپ دا چہرہ ویکھے، اس نوجوان دی گل نہیں جڑا چوکا چ کھلو کے یاراں نال ہسدا کھیڑدا ٹکے کباب کھاندا ہوٹلنگ کردا پر شام نو گھر آوے تے ابو ول گھوری پا کے ویکھے، او دی گل نہیں کر رہا۔ میرے نبی نے فرمایا جڑا ابو نو ویکھے تے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دے، یعنی اپنے باپ نو ویکھ کے انہوں اتنی خوشی ہوئے کہ ابو ول ویکھ کے صرف مسکرا دے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا اللہ دے نامہ اعمال وچ ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دیندا ہے۔ اے عمرے تے جانا ہے، علماء نے بھی تے عوام نے بھی، حاجی بھی جا رہے ہیں۔ اے اپنے راولپنڈی اسلام آباد دے ایئرپورٹ تے کھلو جائے نا تے حج تو بعد جڑا حاجی آوے نو پوچھو حاجی صاحب بڑی محنت نہ حج کر کے آئیو، بڑی گرمی وچ اوتھے دوڑا لگا کے آئیو، لکھ روپیہ لگا کے گئے، اس سرٹیفکیٹ اس سند او گارنٹی کارڈ تے بکھاؤ جڑا سعودی عرب والے دیتا ہے کہ جاؤ حاجی صاحب تہاڈا حج قبول ہو گیا۔ بھائی چودھری کامران حاجی صاحب پچھلے سال حج کر کے آئے، پچھلے سال میں الحمدللہ حج کر کے آیا تو میں ویکھیا کہ اتھے حاجیاں دی اللہ شام بکھریاں، گرمی اور پیاس نہ لوگ مر گئے، اتنا مشکل حج مگر کر آئے۔ مگر سعودی عرب والے کو سند نہیں دیتی کہ حاجی صاحب جاؤ حج قبول ہے، گارنٹی کوئی نہیں۔ پر میرے کریم آقا علیہ السلام نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے، فرمایا کعبے جا کے حج کر رہا میں گارنٹی کوئی نہیں قبول ہے کہ نہیں۔ پر سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دیا کر رب تینوں قبول حج دا ثواب عطا کرے گا۔ ادھروں آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 2 باری ویکھے، میرے آقا نے فرمایا 2 حجاں دا ثواب۔ ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 باری ویکھے، فرمایا 3 حجاں دا ثواب۔ باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 باری ویکھے، سرکار نے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو، میرے رب دے گھر کوئی گھٹ ہے؟ فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر۔ میری ملت دے نوجوانوں سویرے اٹھ کے اپنی امی دے قدم تے ابو دے ہاتھ چوم، میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کرنا جا اس دن زمانے تے تیری کنڈ کوئی نہ لا سکے گا۔ بس سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ دا بوسہ لو، میں دعا گو ہاں نبی پاک دے والدین دا صدقہ اللہ چودھری محمد الیاس انہ دے بزرگاں دے درجات دی بلندی فرمائے اور انہ دا سایہ انہ دی اولاد ہوتے سر تے ہمیشہ سلامت فرمائے، جنہ دے ماں پہ زندہ نے اللہ صحت و عافیت والی زندگی اولاد نو ادب تے خدمت دی توفیق عطا کرے، تے جنہ دے ٹر گئے اللہ سیدہ آمنہ پاک تے حضرت عبداللہ نبی پاک دے والدین دا صدقہ انہوں دی قبرہ منور فرمائے، میری توڑی حاضری مستجاب فرما کے اللہ ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے، آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔